السلام علیکم، امید اے سارے بھرا ٹھیک ہووو گے۔ اج یار کراچی سردی زیادہ سی، اتوار دا دن اے، شام the time اے تے تقریباً سامنے سورج پے رہیا، دھپ چ بیٹھن دا بڑا مزہ آ رہیا، کہ آفس چ سارا دن کمرے چ بند ہو کے بیٹھنا پیندا اے تے ایتھے دھپ لگ رہی سی۔ میں ہنے آیا گھروں، تھلے آ کے بہہ گیا، مزے نال دھپ سیک رہیا۔ میں کہیا تہاڈے نال گل بات کیتی جاوے۔ گل ایہہ اے ویرو، تکبر۔ تکبر بھاویں دولت دا ہووے، طاقت دا ہووے، رتبے دا ہووے یا تقوے دا، پرہیزگاری دا، نمازاں دا۔ تے کسے شے دا وی ہووے، تکبر انسان نوں ذلیل کر کے ہی چھڈدا، رسوا کر دیندا۔ اس لئی عاجزی اختیار کرو۔ اس لئی عاجزی اختیار کرو، کیونکہ اللہ تعالیٰ دی پکڑ جیہڑی ہے نا، انسان دی اکڑ تے ختم ہوندی ہے۔ اس لئی تکبر توں بچو۔ امید ہے میرا ایہہ گل تہانوں پسند آئی ہوئے گی۔ میں اج میں کہیا چیک کراں میرا چینل لائیو آ سکدا کہ نہیں لائیو آ سکدا، اس لئی لائیو آ سکدا۔ تے ہن انشاءاللہ کدے کدے لائیو وی گل کر لیا کراں گے۔ تے جیہڑے بھرا مینوں پسند کردے نیں، میرا چینل دیکھدے نیں، جنہاں نے لائک کیتا، اوہناں دی بڑی مہربانی۔ تے میں وی چینل بنایا ہے تے میرا تعلق پنجاب، ضلع ٹوبہ ٹیک سنگھ تے تحصیل ساڈی پیرمحل تے ناں میرا شاہد ندیم تے ایس ٹائم کراچی، رہائش کراچی ہے تے کوشش کردا تہاڈے نال گپ شپ ہو جاوے۔ پنجابی زبان میں آپ وی نہ بھلاں تے میرے بچے وی نہ بھلن، کیونکہ مینوں ایتھے کراچی رہندے تقریباً تقریباً 45 توں 48 سال ہون لگے نیں۔ 45 سال تاں ہو ہی گئے ہونے، تقریباً 40 توں 45 سال۔ تے زبان تاں اپنی کوئی نہیں بھل سکدا، بولی اپنی کوئی نہیں بھل سکدا۔ تے میں وی کوشش کردا کہ میں بولدا رہواں، حالانکہ میرے لہجے چ اجے روانی نہیں ہے اینی۔ کچھ پرانے الفاظ میں بھل وی چکیا، کیونکہ جدوں اسیں جانے آں پنجاب اپنے پنڈ، اوتھے رشتے داراں، تے بہت سارے ایسے لفظ آ جیہڑے اوہ بولدے آ، سمجھ نہیں آندے۔ اوہ ساڈیاں وڈ وڈیریاں، دادی دا خیر انتقال کر گئی، خالاں ہیگیاں تے چاچیاں مامیاں ساریاں، تے اوہ کوئی کوئی پرانے لفظ بولدے نیں۔ اوہ کل پرسوں ہی اسیں بحث کر رہے سی گھر تے، اک اوہناں نے، اوہ گل ہو رہی سی تے اوہناں نے کوئی لفظ کہیا تھے ہونا۔ ایہہ تھے ہونے دا مطلب مینوں پتہ نہیں۔ میں کہیا میں کسے کول پچھاں گا کہ تھے ہونے دا مطلب کی ہوندا۔ اوہ پیار نال جداں گالی کڈھدے ہوندے نیں نا، گال کڈھدے پنجابی، تھے ہونا۔ تے لیڈیز اوہ آپس چ گلاں کردیاں جی ٹلا کڑتی۔ تے اج کل دی لیڈیز نوں ٹلا کڑتی دا میرے خیال پتہ نہیں ہونا کی ہوندا۔ تے اس لئی اپنی زبان نہیں بھلنی چاہیدی، بولدے رہنا چاہیدا۔ تے اس لئی میں وی کوشش کردا کہ پنجابی چ کوئی الٹیاں سدھیاں گلاں تہاڈے نال کر کے رابطے چ ہی رہیا جا سکے۔ تے شاید میں کوئی غلط گل وی کر جاندا ہواں، تے اگر غلط گل کر جاندا ہوواں گا تاں معذرت، لیکن کوشش کردا کہ تہاڈے نال کوئی گپ شپ ہوندی رہوے، کیونکہ یوٹیوب وی اک فیملی دی طرح ہے، لوک اک دوسرے نوں دیکھدے نیں۔ کچھ سیاسی گلاں وی کر لینا۔ دیکھو، سیاست ہر بندہ کردا، ساریاں دا حق آ۔ کوئی کسے پارٹی نال تعلق رکھدا، کوئی کسے پارٹی نال تعلق رکھدا، لیکن سیاست نوں سیاست سمجھ کے کرو، لڑائی جھگڑا سمجھ کے نہ کرو۔ سیاست وچ اینے انوالو نہ ہو جاؤ کہ اپنے عزیز رشتے دار بھل جاؤ، اپنا رہت بہت بھل جاؤ، اپنے جیہڑا اقدار آ، اپنا جیہڑا رہن سہن دا طریقہ، اپنے شعور، تعلیم، اوہ بھل جاؤ۔ سیاست نوں سیاست دے طریقے نال کرو۔ باقی اللہ تعالیٰ سب دی بہتری کرے۔ اللہ تعالیٰ سارے دیکھن والے بھراواں نوں خوشیاں نصیب کرے، ساریاں نوں حیاتی دیوے تے خوش رکھے۔ رب راکھا۔